بچیاں دا کلمہ دے قرآن کلمہ دے قرآن علی دے بچیاں دا دو جگ تے احساس نہیں ہے بچیاں دا دو جگ تے احساس نہیں دو جگ تے احساس دے بچیاں دا دو جگ تے احساس دے بچیاں حضرات بیٹھے ہوتے سبحان اللہ فرمان بھئی میں پہلے جیسے سارے کیونکہ میں پہلے گل بھی ایڈا سسوا سودا تھا میرے کو بھی کہے نہیں تو سننے والے بڑے بیٹھے میں انہوں نے سنا رہا چلو اے جنہیں دوست بولے ہو تسی میرا فون نمبر لے لو تو میں فون تے سنا دیا یار جیتے باقی بھی کھڑا تو پھر کہہ دو سبحان اللہ سبحان اللہ کھڑے دل والی سائیڈ تے دل تنگ کر لے بیٹھے میں کہنا سبحان اللہ دو جگ تے احساس علی دے بچیاں دا دو جگ تے احساس علی دے بچیاں دا کلمہ دے قرآن کلمہ دے قرآن علی دے بچیاں دا دو جگ تے احساس علی دے بچیاں دا دو جگ تے احساس علی دے بچیاں دا ثانی نال نبی دا کوئی آیا نہیں رب نے نا ورگا ہور بنایا نہیں رب نے نا ورگا ہور بنایا نہیں رب نے نا ورگا ہے جگ تو بکرا شان رات میں اپنے ساتھی تھے مائک سے کہہ رہے ہیں چھوٹی سن جائے ہے نوکر بھی سلطان علی دے بچیاں دا دو جگ تے احساس علی دے دو جگ تے احساس علی دے دو جگ تے احساس علی دے بچیاں دا دو جگ تے احساس علی دے